صلواتک علیہ وعلا ابائہ فی الساعۃ وفی کل ساعہ من ساعتین والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم۔ موجود جتنے آمین دی تکلیف سارے فرماؤ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین۔ اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین۔ اللہم اشرنا تحت لواء الحسین۔ اللہم اشرنا فی زمرۃ الحسین۔ اللہم ادخلنا الجنۃ من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین۔ جتنے ممکن ہے اتنی بلند صلوات بنی فرش عزا اور فرش عزا تباہن علی تمام عزادار و پردیدار جتنے دعاواں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں جتنے دعاواں میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر صلی اللہ کے صلوات جی بابا مومنہ جی میں منگا دینا جتنے صفی عزاد کے عزادار آئے نے جتنے عزادارہ دیاں نیک حاجات نے جس عزادار دے ذمہ جو دعائیں کو مومنہ لائیاں نے بڑھلے عزادارہ جتنی دعاواں میرے ذمہ لائیاں نے ملنگ میں سمیں تو پیادن جتنے عزادارہ میرے ذمہ دعائیں لائیاں مالک سب دیاں مستجاب فرما غلام جی اچھا بابا میں لکھ وری مگن میں 1000 دفعہ مگنا بادشاہ حسین دے او زوار کہ جیڑے ڈھیر بائی روڈ ویندیاں تیو رستہ کووڈ دی وجہ تو حالات دی وجہ تو باندھا پاک علی اکبر دا بابا انہاں نو اس میں دخول عطا فرماؤ اور رستہ کھلے اور باری کے بادشاہ دی سارے ذریع چمو غلام کمبر صاحب بھائی صاحب پیادن قید اچنے بے گناہ میرے مالک ذکر پاک دا صدقہ دے دن دا صدقہ انہاں نو رہائی عطا فرماؤ منتقم آل محمد وارث خون حسین زامن نسل مصطفیٰ زمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بن الہ الہ وارث انما وارث شفیع وارث تطہیر پاک بی دا بے مثل بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جس دار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات نہایت بلند احترام بادشاہ حسین دے ماتمی عزدار صدات و غیر صدات یہ دستیر شاہد علی اکبر بادشاہ دے طیب و تیر بابدی طیب و تیر نلین صاف کر کے اس دے تھلو رزق کی کٹھا کر نلین دے لسٹے میں اپنا نام درج کرا ہوں ساڑھے سفر میراج دے سفر زیارت دے سنگتی اور ویسے بھی میں سمجھدا کہ میرا نمہ کھوٹ گھر رہے تے بی بی دے مور علی عزادار دینی دنیا بھی اس طرح اکبر دے بابے بڑا نوازے سردار کیسر خان صاحب پیرامہ دے جو سلامت رانے پتران اللہ باد رانے بی بی پاک انہوں ذکر شبیر بلکہ انہوں دیا نسلہ لو بھی نصیب فرما جنہیں عزادار نے بندہ کسی منصب تے ہوئے تو میں ویکھیا منصب والے لوگ چہرہ لے لوگ یا علی مدد دا جواب چھوڑ ویندے یا علی مدد دا جواب نہیں دیں دے یا علی مدد دا کو تے وعلیکم سلام آدھیں اتنا خطرہ ہوندہ ہے لیکن اس دے باوجود کالے کپڑے پا کے ہلکے ٹرنا مٹی تے بانا بی بی تو صدا سلامت رکھے بی بی تو اس طرح نوازے فیصل جڑا جا کے لیا ہی والا 11 12 13 نومبر ساڑھے اوی سفر زیارت دے سنگتیاں حاجی خان اجاز خان لشاری صاحب میرا مالک انہوں دے مدار درجات بلند فرماوے کہ انہوں دے بیٹے میرے بھرا نے میں سمجھدا
کہ کچھ رشتے ایسے ہوندے نے کہ جتنے ڈائری ویکھن دی ضرورت نہیں ہوندی. مینوں ڈائری دا اجے بھی کوئی پتہ کو نہیں کہ اسی کدے ہاں، لیکن میں اعلان کر دینا 11 12 13 نومبر بستی سرگاڑی شہنشاہ نقوی صاحب اور میں پڑسائیں، باقی بھی مولا دے مدا خان حسن کریم کربلا تو کھلوتے بیٹھے نو سارے نو آباد رکھے. جلدی نل بھائی نیاز والے بندے جتنے باونا ہوئے بوے تو میں مجلس شروع کردا. نیاز والے بندے فردن میں کہندا نہ چاہواں، بس شبیر دی ماں تو نہ اپنی شان مطابق اجر عظیم عطا فرمائے. اچھا جی میں شروع کردا جی مجلس شروع کردا. بھائی جان جلدی نل ببو وقت بچاؤ جی میں سب کچھ دس یہ باسی تھا. کل 10 محرم شام نو میں شام غریباں دی نوکری واسطے ٹھیک 8 بجے پمبر پاک تے حاضر ہو جا سا. سارے تشریف لے آئے ابھی منٹ دی مجلس ہو سی سارے کٹھے ہو کے آ جائے. بس اس جوان نو بہاؤ مجلس شروع پہ کر دیں. کچھ اہم گزارشات میں 8 دیہاڑے بڑے فضائل پڑھے تھوڑے سامنے تو بڑی عبادت کی تھی اور فضائل تے تسی اتنا بولے اتنی داداں دیتیاں لیکن بڑھتا نہیں کہ اج جن میں کوئی فضائل دا جملہ آکھا اس واسطے کہ ایک رات دا مہمان رہ گیا اکبر دا تصوابہ. میں کل تک صدر سے پڑھتا رہ گیا فضائل اور کل تک میں سارے عزادار جان دیں میں رضی کے تھے آ کے مجلس پڑھیے. میں صبح 1.5 گھنٹے دی مجلس بھی پڑھی. انہاں عزاداراں ایڈی گرمی دے وچ میں برداشت کیتا ہے. انہاں دا بھلا ہوئے دور تے دھیاں بہناں رلا کے ٹورائے. بڑا تھوڑے علاقے دا ماحول ویکھ کے میں عزاداری ویکھ کے بڑا رونا گڈی تے بیٹھا ہوئے تھاں تے بندے سبیل چاہی کلیں تے نال ہاتھ بندے بروک کے گھٹ پانی دا پیتی جاؤ. ایڈی گرمی دے وچ بندے دھیاں بہناں رلا کے ٹورے بندے سواریاں تے موٹر سائیکلاں تے ایڈی گرمی دے وچ اور حد ہو گئی ہے کہ صرف سکوٹراں موٹر سائیکلاں تے نہیں میں تے وہ بھی بہناں پردے دار ویکھیاں نے جڑیاں آپ ننگے پیر علم چائی ودیاں تے ننگے پیر علم چاہ کے تے ٹوریاں ودیاں ہاں ہاتھ تے چلم چاہ کے ایو سنت تے کسر عباس منت میری ہر سون چلدا رہے. اج عبادت بہتر ہو جاوے انہاں دی مرکزی مجلس سے تے میں آپ پیاسا نہ رہ جاواں. بہناں ٹردیاں علم چاہ کے تے سنت تے علی دی دی کیونکہ 11 تو بعد غازی دا پرچم علی دیاں دھیاں چایا. میں بسم اللہ کروں 11 تو بعد عباس دا پرچم علی دیاں دھیاں چایا. جتے بیٹھے ہو عزادار کھلوتے بیٹھے بادشاہ دے عزادار میری کن پچھو او باہر کھیتاں تک بولا دے عزادار موجود ہو. اللہ اکبر. چند گزارشات میں پہلی گزارش ان تو بعد 11 محرم تک مسافہ نہ کری کسی نو مسافہ نہ کری کیونکہ جتنا ہاتھ نال شبیر ہاتھ ملیندہ ہاں وہ ہاتھ قلم ہو گئے. میں تے منتا پہ کردہ میں تے زداری تنوڑ دے سبب تے دسنا ہر تے میری ذاکری دی ضرورت ہی نہیں تے نہ جڑی رات آندی پئی ہے اس سے میری ذاکری دی ضرورت ہے تے جڑا کل دے چڑھدا پیا ہے اس دے تے ذاکر دی بالکل نہیں ضرورت. کل تو سورج ویکھ کے رو سکتا ہے جویں سورج لاندا سی اوویں عالیہ دے بخت مکدے جا سکتا. واہ بھائی واہ میں بسم اللہ کرا جویں سورج لاندا سی ایویں عالیہ دے بخت میں نوکرا میں لکھ بری آکاں اوویں عالیہ دے بخت مکدے جا سکتا. ہاتھ نہ ملاویں اجن دروازہ سارا ماحول بہتر رکھیا ہے بی بی دے نا تے اج میں منت پہ کرنا میری حسرت نہ رہ جاوے. دوجی منت ہے اگر اجے تک کسی عزادار کالے کپڑے نہیں پائے
تے کوشش کر کالے کپڑے پا، نویاں کپڑیاں دا انتظار نہ کر، پرانے چپا، پرانے نو لبدے تے کوئی سوٹ رنگوا کے تے پا لے، جنہ دی سنت اساں کالے پائے نا انہاں سوا کے نہ پائے، شام غریبہ دے دھوئیں انہاں دے کالے ہو گئے ہیں۔ وقت جدوں تائیں علی دیاں دھیاں جیندیاں رہیاں، علی دیاں دھیاں دے لباس کالے لتے کوئی نہیں، تے وقت تائیں تے میں آدھا پیا کتنی غریب ہو گئی حیدر کی لاڈلی، بی بی کے ایک لباس میں 2 سال کٹ گئے۔ میں بسم اللہ کرا، میں تنود عاشور دیاں گزارشات پہ کردا زدارہ بے سردار سے مولا کرے سارے نو میری کیس نوکری دی سمجھ آ جاوے۔ اگلی گل بھی کر دینا، اگلی گل سن لا بھائی، جویں جویں انہاں دا گریہ بلند ہوئے نال آواز کھلدا جاویں کو دیندا جاویں تاکہ انہاں دے گریہ چ آواز لکے نہ، انہاں دی عبادت ڈھیر ہوندی رہے۔ مائک نہ روکی، مائک دی آواز کھول کے گین مدائی رکھی، ڈلے رکھی۔ اللہ اکبر۔ اگلی گزارش ہے کوئی بھی بندہ آج تو لے کے 11 محرم تک کم از کم سر رکھنگی نہ دے وے، تیرے حسن نو کچھ نہیں ہوندہ۔ کائنات تو سونیاں زلفہن علی اکبر دیاں، حال ہوئے میں قربان ہو جاؤں جی لکوری اکھاں جتے جتے بے کے رو دے پہ ہو دھوپتے کھلوتے ازادار شبیر دی ماں عجر دلے۔ کائنات سب تو سونیاں زلفہن علی اکبر دیاں، تے جیڑا کل دیں پہ چڑھ دے وہ رات ریت چرول گئے۔ کائنات دیاں حسین زلفہن شبیر دے علی اکبر دیاں، کربلا دی جنگ شروع جو اکبر تو ہوئی آئی۔ میں تے منتہ جتنی اکراں کم نے آج شب عاشور پیان دی، آج ساری رات اچھا ایک منت ہو رہی جڑی بڑی ہے میں اے 2 دیڑے ذاکران دیا گلہ نہ کرے، اے ہاتھ بدی کلام فلانے ذاکر اتنا رش لیا، فلانے ذاکر اتنا مجمع لیا، فلانے ذاکر اے پڑھیا، فلانے ذاکر اے پڑھیا، فلانے انج پڑھیا، فلانے انج پڑھیا، کیونکہ جنازیاں تے وینہ دی ترتیب نہیں ہوندی۔ تے میں ہاتھ بن کے منت پہ کردہ کوشش کرے آئے، جوان جتے کٹے ہو اکبر دیاں گلہ کرے آئے، چھوٹے بال جتے کٹے ہو علی اصغر دیاں گلہ کرے آئے، 35-34 سالہ دے جوان جتے کٹے ہو عباس دیاں گلہ کرے آئے۔ میں منت پہ کردہ آج تے کل دی دے ذاکر نہ ڈسکس کر دے دوی ہے، 50 سال تو ہوتے علے بادشاہ حسین دیاں ضربہ دیاں گلہ کرے آئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کرلا کرو منڈلے اندار۔ میں بسم اللہ کرا مرشد لکوری اکاں بادشاہ حسین دیاں ضربہ دیاں گلہ کرے آئے، ذاکرہ دیاں گلہ نہ کرے آئے۔ آج 9 محرم اور میں کل سردار صاحب دعوت دے گیا یہ سمجھ میں کہ ہاتھ بن کے میں کل جوان ڈھیر ہوئے ہے اور جوانہ دے پیو ہوئے ہے، جوان پترہ دے پردے جوانہ دیاں بہنہ ہوئے ہے۔ انہا میری منت منی اے مجلس سے میں ڈھیر جوان نظر پہ آندے، ڈھیر جوان نظر پہ آندے، تینہ ڈھیر جوانہ دے سامنے میں اقرار پہ کردہ پورا سال انٹرنیٹ تے سیڈیاں موجود نے میں شبیر دا علی اکبر نہیں پڑھدا، پورے سال اچھ میں حسین دا علی اکبر نہیں پڑھدا۔ اگر بانی بہو مجبور کرے میں آدم ان مضمون ذہن اچھ کوئی نہیں، وقت بانی بہو مجبور کرے تو میں ایک وین پڑھ کے لے جانا۔ میں کدی علی اکبر نہیں پڑھیا سارے سال اشرے 8 نو پڑھا، 7 نو پڑھا یا 9 نو پڑھا، اے فقط پڑھنا۔ کدی واسطہ کوئی دے وے چاہتا میں نے مجبوری ہو جاتی واسطہ بننا، میں علی اکبر نہیں پڑھدا۔ کیوں نہیں پڑھدا؟ کی وجہ ہے علی اکبر نہ پڑھن دی؟ مضمون نہیں آندا؟ نہیں بابا، مقتل علی دی دھی میں غریب دے ہانچ رکھی، میں تے خود زدارہ اکبر دا ضلیر زنہ۔ وجہ کے لیے میں روایت جو پڑھیا ہے جتھے مجلس ہوندی ہے نا تو دیر نہ لانا ہے، تو ہور ذاکر چھوڑ کے اگلے الوین ہے۔ علی دی دھی ایک رات پہلے آندی ہے، جندی ہائے آج بھی نہیں پہ نکل دی، اور میں کڑا مسئلہ سناوا۔ علی دی دھی ایک رات پہلے آندی ہے اور میری سین مجلس مکا کے انتبات بہن دی ہے۔
تے جڑا دروازہ نہیں ہے دروازہ، اس دروازے تو ویندیاں ایک دوجے نو دھکے نہ دیتے کرو بلکہ سر جھکا کے لنگیا کرو، کیونکہ دروازے تے کھلوتیاں ہوندیاں نے دو زخمی ماما تے دھیاں۔ کوئی حال ہوئے میں قربان ہو جاواں، وارو واری ہر عزادار دا نا چہدیاں نا تے رو رو کے آدیاں نا، تیرا بھلا ہوئے تو بے کفنا نو روندا رہے ہیں، تیرا بھلا ہوئے تو بے وطنہ نو ملغا لا کے بھائی یار میں تے نہیں تیرے دسنا بے تو ماتم کر، میں تے 8 دیڑے آتا رہے ہیں ہلکے دے ماتمی کرو ماتم، اج میں نہیں آکھنا، میں کربلا دے ٹپے دا سب تو بڑا سیداں دا نقصان پڑھواں، ساریاں تو بڑا نقصان پڑھواں، ماما دھیاں مجلس مکا کے ویندیاں، ضرباں پڑے ذاکر تو رومے تے بھامے نہ رومے، آپ روندی ہے تین کچھ نہیں آدھی، وقت بھی مکا کے ویندی، عباس دی بازو پڑھو والی دا برکے وقت بھی مکا کے ویندی ہے، تو رو تے بھامے نہ رو، قاسم دے ٹکڑے ہو مہندی پڑھو وقت بھی مکا کے ویندی، چھوڑ کے نہیں ویندی، لیکن جتھے پڑھے نہ ذاکر علی اکبر پڑھے تے نہ لفظاں تے آوے بھئی اکبر بہت سونا 18 سال دی عمر مسلان دی تے ہاں دے وچ شرم نہ کرو نہ جوان، ہاں دے وچ برچی لگ گئی تے وقت جی میں ہون کسے مومن دی ہائے نہیں نکلی، میرا سردار وقت بھی کسے مومن دی ہائے نہ نکلے، وقت مجلس مکن دا انتظار نہیں کر دی، پردے جو اٹھ کھلی ہوندی ہے تے رو کے دیئے حسین آ چلیے، ہناں نے کیڑا پتہ لتا کہ میرا حسین ہناں نے کیڑا پتہ ہاں تو برچی چھکی کی میرا شبیر ہینا نے کیڑا پتا ہاں ماں در تے جھڑی کی میں ہاں ہائے قربان ہو جاؤ اوے جدو 80 بارواں اج بھی واسطہ دسائیں میں روزانہ دیتا رہ گیا بار میں واسطہ بے ہونتے لگا جدو 80 نہ بارواں تے وقت بارواں اتنے حملے کرسی بھئی کائنات ہر پاسے دشمنہ دا خون ہو سی تے وقت اکثر بننے ڈالے مولا تلوار روک چاہ تے میں روایت پڑھیا ہے بلا تشبیہ تیرا مولا اپنی آباد وچوں ایک نلین کڑسی تے نلین ان کر کے اکسی پتہ نہیں کہن دی ہے پرسن کہن دی ہے تے رو کے اکسی ساڑھے چند علی اکبر دی ہے جلدی ہائے نے نکلی ہوتا مقدر ہے تے مولا بھی کہندے کیوں پہ ہو فرمایا اجے تے اکبر دی نلین دے ایک تسمے دا بدلہ پورا نہیں ہو ہونتے پتہ لگ گئی نہ کیڑا پیارا آنے علی اکبر ہونتے پتہ لگ گئی نہ کیڑا پیارا آنے کوئی شیعہ ایسا نہ ہوئے جن کا ہاتھ ہوئے بزرگ ہوتے ہیں ہاتھے یا کیسر سرتے نہ ہوئے اگلی روایتی پڑھتا چاہ زوری پہ پڑھتا ہی اکبر دی شہادت چھویں امام دی بارگاہ دا ذاکر آئی زوری اکبر دی شہادت پہ پڑھتا ہی سامنے ایک مومن بیٹھا ہی جڑا منہ تے کپڑا رکھ کے ہولے ہولے روندہ پیا ایستا ایستا روندہ پیا تیرا امام ہو دے پاس سے ٹر پیا تیرے امام باقیوں دے موڑے تے ہاتھ رکھ کے موڑا ہلایا تے ہلا کیا کیا تیرے گھر پوتر ہے تیرے گھر پوتر ہے ہاں مولا ہے پوتر چوکھے نہیں مولا منتا نہ لیا ایک ہوئے 6 بہنہ دا بھرا ہے کتنی عمرے سے آدھے مولا مسلم دی پہی 18-19 سال دے صادق تڑپ گیا دے جے تیرا ایو مر بنجے تے میں انداز تو کمیں روسے آدھے مولا دیوارہ تے ٹکرہ مار مار کے صادق منہ تے ماتم کر کے آدھے کیوں تیرا پوتر ساڑھے اکبر نالو چنگا ہے تو اپنے پوتر دیوارہ تے ٹکرہ مار کے رومے ساڑھے اکبر دیواری منہ لکا کے رومے تیرے کیڑا پتا آلیا پالیا کے میں ہاں تیرے کیڑا پتا جیا کھاں جوانوں میری کن پیچھے بیٹھے سید ماتمی عزادار او باہر روڈ تے کھلوتے عزادار تیرے کیڑا پتا سکی میں پالیا ہاں رومنہ لے لوگاں دسی کھلانو اتنا عجر نے اکبر نو رون دا بانیان مجلس اے اشرت مک گیا جی میں مک گیا میں ورمان لگ گئے تُساں ہر شبی تیار کرائیے تُساں شبیر دے اکبر دا جنازہ تیار نہیں کرائی
تسی حسین دے علی اکبر دا جنازہ چاہ کے ایک باری کربلا منہ کرنا تے آکھنا کلیاں چایا حیا اج ویکھ عزادار چائی ودینی اج ویکھ تیرے پوتر دے عزادار تیرا جنازہ کیویں واہ بھائی واہ بھائی واہ اے ارمان لگے مہربانیاں تے بے نہ علی اکبر دا میت کیوں نہیں تیار کیتا جنازہ کیوں نہیں تیار کیتا کرنا چاہیے ایتھوں شہزادے دا جنازہ حسین دا اس تو بڑا نقصان ہائی کوئی نہ اگر اس تو بڑا کوئی نقصان ہوندا تے اشرے میں وہ بھی پڑھا شبیر دا علی اکبر تو بڑا نقصان ہی کوئی نہ بہن بھرا دا سچا نقصان ہے علی اکبر شبیر دے اللہ تو منگ کے لیا منتا نہ لیا منتا نہ لا دریا نانا ولا دے نانا ولا دے اکبر دا جگ تے نزول ہویا مضمون ترتیب نال شروع پہ کرنا اکبر دا جگ تو نزول ہویا پنتن پاک کٹھے ہو گئے حسین دی حویلی دے وچ حسین دی حویلی جڑی ہستیاں گئیاں میاں عرش تے لگیاں گئیاں وہ بھی ہٹ آئیاں نبی اکبر نو ہتھاں تے چایا علی اکبر میں تینا اپنی صورت دی تھی او تو اللہ کیا علی اکبر میں تینو اپنے نام دا اب دیتا ازان اچنا یا تیرا ہو سی یا میرا ہو سی علی اکبر میں اب دیتا علی ہتھا تے چایا مرزا دبیر دا مرسیہ پہ پڑھنا علی ہتھا تے چایا تو یاد رہے ویسی ہے 17 علی ہتھا تے چاہ کے پیادے اکبر میں تین سلونی دا لہجہ دیتا حسن ہتھا تے چایا توفے پہ پڑھنا توفے حسن ہتھا تے چایا حسن امیر ہتھا تے چاہ کے فرمایا علی اکبر میں تین اپنے سارے مہمان خانے دیتے حسن دے ہاتھ تے مندری آئی حسن علی اکبر نو پوائی اکبر نو پوری آئی جے فضائل علی اکبر پڑھا تو میں مہمان خانہ پڑھا لیکن وہ حسرت رہ گئی ادار رہ گیا شبیر ہتھا تے چایا حسین فرمایا جو میرے کو لے وہ بھی لے لے بابا دینا فرمایا میں تینا اپنی شہادت دیتی میں تینا اپنی قبر جا دیتی کس نے تے سمجھ آئیے نو میں کیا گیا میں تینا اپنی قبر جا دیتی میں پھر کربلا دے میرے زنبی میں تینا اپنی قبر جا دیتی تو میں تین شہادت دیتی رومن والے لوگوں اچانک ہوکا ملیا ہٹ جاؤ بطول پیان دیئے بطول آکے اکبر نو ہتھاں تے چایا کسے کو تے ادب دی سمجھ آندی ہے کی لئی بیٹھے ادھے اللہ نا دا حصہ دیتا ہے نانے صورت تے سیرت دیتی ہے دادے سنوری دا لہجہ دیتا ہے چاچے حسن اپنی کریمی دیتی ہے باپ شبیر اپنی قبر جا دیتی ہے کرسو ہائے بطول منتھا چمکیا دیئے علی اکبر جا میں تینا اپنے 18 سال پہ دے دیا واہ بھائی واہ بھائی واہ میں تینا اپنے 18 سال پہ دینیا ممی 18 سالہ دی تو ہی 18 واہ بھائی واہ سمجھ دے آؤ قرآن دے آؤ جی میں لگوریا کا منزل لمبی ہے بسیم دیتا میں ایک جملہ نہیں فضیل دا جو پڑھیا تھکے نا تو سفر کر دے ہوئے میرے نال حسرت نہ میری رہ جاوے میں تین 18 سال دیتے سردار صاحب اچانک ہوکا ملیا ہٹ جاؤ راہ دیو اس اکبر نو پالن علی پیان دیئے عباس رستہ بڑھایا لگی آئی آلیہ ہتھاں تے چایا ایس مجلس دیئے ستر تے ہو جیسی خیرات پوری گمڑ شالیوں ہتھاں تے چاہ کے پہ دیئے کی لئی بیٹھے ہیں ادھے نانے صورت دیتی ہے اچھا باپ دادے سلونی دا لہجہ دیتا ہے اللہ نا دا حصہ دیتا ہے چاچے حسن کریمی تے مدری دیتی ہے پیو حسین قبر جا دیتی ہے تے دادی تے حد کر دیتی ہے پھوپی دادی میں نے اپنے 18 سال دیتے ہیں بی بی ادھی میں اللہ دا پردہ میں کچھ دیواں اے دھرتی اے قائم دی رئیت اے سردار نہ سمجھے تے میں کن من سناواں کچھ دیواں اکبر نو چاہ کے آلیہ رہل تے رکھے جتے قرآن رکھ دیا اٹھائی اکبر نو رکھیا اس دے بعد اپنی چادر دا ایک لڑ چاہ کے اس انداز نال اکبر دے چہرے تے رکھیا دیئے جا آلیہ تے نہ اپنے پردے پہ دے دیئے آلیہ تے نہ اپنے پردے پہ دے دیئے ملنگ میسم تجھے کلیمہ کیتی ہے سردار صاحب پترن الوستے رو تسا ماتب کیتا ہے او شیعہ سیر تے مائی
مان اس گل دے جس گھر دے پوتر پرکیاں نے ہان رب جانے مزدوراں کیڑیاں وڈیاں پردادار ہو سن کل تاوی دے جنہ دے پردے لہ گئے جڑیاں رو رو کے ادیاں نے جنگل چ رل گئیاں ہائے جی اکھا جی میرا سردار لکھوری اکھا چایا آلیا سائی کٹ دے آؤ میں پڑھتا ہوں چایا آلیا ٹرنا آلیا سکھایا لوریاں آلیا سنائیاں حسین دن میں راتی تسی اٹھ دے ہو نا رات نو اٹھ دے پانی دے واسطے شبیر نو تے ترے لگ دی پاؤں بھائی تو میں قربان ہو جاواں حسین نو تے ترے لگ دی پاؤں بھائی پارتا دے گئی آئی نا سیدہ پارتا دے گئی آئی دھینو میں میرا تسا نہ روے رومن علی عزاداروں حسین پانی واسطے اٹھدا نا پیراں چ نلین نہیں پیندا شبیر بھیڑ دے حجری لویندا ہائی جتے اکبر سوسایا ہوندا کوئی سمجھے تے ہائے کرے حسین دے میں جیڑا جلدی آواں ہاں میرے آمن تو پہلے میری بہن چمدی پئی ہوندی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میری آمن تو پہلے میری بہن چمدی پئی ہوندی 11 سال دا سن ہویا شبیر دے علی اکبر دا آلیہ صدیہ مرزا دبیرہ دن آلیہ صدیہ عباس جی آلیہ میرے اکبر نو نا کربلا واسطے تیار کر کچھ دیاں دے بعد غازی آیا آلیہ تھوڑا اکبر سونا جنگجو بڑھ گیا فرمایا نہیں میں ویکساں میں نانے نو لڑدیاں نہیں ویکھیا میں پیو ولی نو لڑدیاں نہیں ویکھیا میں حسن نو نہیں ویکھیا غازی دے حملے دی داد سنی آئی جو سفینے کیتا میں عباس دی جنگ نہیں ویکھی میں نے ویکھا ہو تے صحیح مشق کر دے کہ میں میرا اکبر جنگ جو بڑھیا کہ میں رومن والے لوگوں نور دیاں کناتاں دے وچ نوری کرسیاں تے دو سردار بیٹھے ایک بہن ہے ایک بھرا ہے واہ بھائی واہ ایک بہن ہے ایک بھرا ہے دو سردار نوری کرسیاں تے بیٹھے اکبر تے عباس سامنے آئے کلوتے تے آلیہ پیندیے ویکھاؤ نقشہ عباس چاندہ ہائی جو آلیہ مسکراوے عباس چاندہ ہائی جو آلیہ مسکراوے جنہیں سمجھ آئیے عباس چاندہ ہائی جو آلیہ مسکراوے پہلے ترکش دوار ہویا غازی بار کیتا اکبر فوراً رد کیتا عباس کو اکبر بار کیتا عباس تھوڑا جیا دیر نل وار روکیا ایتے بعد سامنے کھلو کے خنجر دیوار ہوئے اکبر بار کیتا غازی بد دیر نل روکیا لیکن جڑے ویلے عباس وار کیتا اکبر فوراً ڈھال دے نال وار جڑے ٹالیا ان دے بعد تلواراں دے وار ہوئے وار کیتا عباس اکبر فوراً روکیا وار کیتا عباس اکبر فوراً روکیا تے جڑے وار کیتا اکبر غازی تھوڑی دی دیر دے نال 5 منٹاں دے بعد وار ٹالیا اس وقت رکھیا سے ہاتھ بھرا دے موڑے تے علی دی دھی پہ دیئے وے حسین تیرے غازی نہ لو وڈا جنگ جو نہیں بن گیا میرا علی اکبر جنہوں سمجھ نہیں آئی ہو دی ہائے نہ نکلی ہو سی تیرے غازی نہ لو وڈا جنگ جو نہیں بن گیا میرا علی اکبر اس لے حسین تڑپ کیا دے نا علیہ کائنات کٹھی ہو جاوے میرے غازی دے ایک حملے دا مول ہے جہان کٹھا ہو جاوے سب لو بھائی ماتمی سب لو میں سچ رکھتا کائنات کٹھی ہو جاوے میرے غازی دے ایک حملے دا مول نہیں حسین نگاہی بیٹا ہے عباس نگاہی سمجھے ہے ہون آئی نیزیاں دیواری پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا ایڈے جگر دا مالک ہے جو شہزادے نہیں رو سکدا آل محمد دے یوسف نو نہیں رو سکدا پہلے بار کیتا اکبر ہون غازی فوراً رد کیتا ہے عباس انگلیاں دے وچ نیزہ پھیر کے جدوں بار کیتا ہے نا اکبر تو رد نہیں ہویا نیزہ ایتھے آ کے روک گیا آلیہ کرسی تو منہ دے بھار زمین تے گھڑ پئی جنہوں نہیں سمجھ آئی ہونا ماتم نہیں آیا جی بابا
जी लखवरिया कालिया कुर्सी तो मोह दे बाहर जवानी अमाने जमीन ते झड़ पईए जिनको समझ नहीं आई बंदा बहुत बड़ा अमीर हो सी जिस मातम न कीता हो सी आलिया झड़ पई शबीर तलियां मलियां आंख न खुली पानी मुंह ते सटिया आंख न खुली जेड़े वेले शबीर कुरान दियां लोरियां ते नादे अली पढ़िया ते आंख खुली है ना भिरा दे गल बाई पा के कटदी नहीं भैन ते इको गल कर दिया हुसैन जे लग वेंदा आदे गादी ते नाया मारना वक्ता बर्दाश्त नहीं कर सकी जिदो करबला हसीन बननी है ओदो किवे निभदी रासी आदि वे शबीर मैं बरछियां कान नहीं पालिया या हुसैन जी लखवरिया का मैं बरछियां कान नहीं पालिया नौ ध्याड़े आती रही हुसैन जे लग वेंदा हुसैन मैं ते कपड़ियां ते कदी मिट्टी नहीं लगन दिती शबीर दे लथे होए मैं पुत्रा नु पवेंदियां हुसैन जे लग वेंदा हुण एक गल पर्देदारा वास्ते करदा भैन अमीर दी होवे भैन गरीब दी होवे सही वत कड्डो वत ना पड़दा बिरा दा कातल बर्दाश्त कर दी सरदार कैसे कहा जी तुसी डेरेदार लोग हो परे दे लोग हो तुहाडे कोल डेरेदारी होंदे ने कतलां दे फैसले पंचायतां दे तुहाडे कोल मुकदे दसो भैन कातल बर्दाश्त नहीं करती मैं जदों शहजादा पढ़ा ना एक गल नज़ादारा सुने ना माइक खोली यार थोड़ा साडे इलाके की गल आई 7 भैणों का एक बिरा आई मातमी आई नौजवान आई और बड़ा वसदा आई अपने कबीले का सब सरदार आई नवाब सदींदे आ वो गली दे विच ना बंदे गली दे दो घर आपस में लड़ते पियान ते बड़ी लड़ते पियान वो बाहर निकलिया कि कोई बंदा जड़ा कतल ना हो जाए वो छुड़ावन वास्ते अगा होया तकदीर दा पर लगा वो दुनिया तो टुर गया FIR हो गई इलाके दे बंदे जड़े ने उन्हें कोशिश की सुलह न हुई बंदे न पी गए बंदे न पीवन के बाद धम्मी पेशी आई राती इलाके दे सैयद टुर आए ते सईदा आके आख्या मेरिया धियां दुश्मनी कोई नहीं तकदीर दा पर जो लगा है थोड़ा बिरा दुनिया तो टुर गया है ते असी सैयद आए हाँ एक गल कपड़ा पाई खले हाँ बिरा दा कतल माफ करो अजे ओदियां वड्डियां 6 भैणां चों एक बोली अच्छा असी मशवरा बिरादरी नाल कर लवीए साडे ते घर मर्द बच कोई नहीं गया जड़ी ओदी निक्की निक्की भैण आई ना उस उठ के सिर तो चादर लाइए भैणां को हाथ बन के आदी है ना नहीं करनी अगे इन्हां दी मां भी खाली हट गई वत धीवी छत्ती शहरां चो चादरा मंगदी शाम रोल के मर गई या हुसैन और सदात परस्त बंदे अज पढ़दा पिया लखवरिया का ना नहीं करनी अगे इन्हां दी मां भी खाली हट गई वत धीवी छत्ती शहरां चो मुर के मंगदी रोल के शाम मर गई भैणा दी मिन्नत करके ते सईदा को उस बच्ची हाथ बनने सरदार सब जिगर हाथ पाउंदा है हाथ बन के प्या दिए सैयद ना कोई नहीं तुसी आ गए साडा ना मातमी नाई हाई जरीर जन नाई हाई तरडेदार नाई हाई हुसैन नु नहीं रोंदा साडा कित्थों आ थोड़ा तुसी आ गए माफ़ी हो गई लेकिन सैयद एक मिन्नत धम्मी बयान दिवा लो धम्मी बंदे छुट वैसन लेकिन सैयद असा इस शहर च नहीं रहना असा इस शहर च नहीं रहना जिस शहर साडा बिरा नहीं रह गया ना असी सरदार घर आए सन चिट्टे दे लुट पै गई है असी मुरब्बियां दे मालक आए रैयत रखने वाले लोग आए सानू 1 महीने की मोहलत चाहिए बयान कल च देनिया बंदे छुट वैसन सैयद लिख कल देनिया केस सुनांदे हक लेकिन हाथ बद्दी खलोतियां सैयद ज़ादा असी मुरब्बे बेच लवीए
اسی گھر بیچ لویے اسی تھوڑے سامنے گھر دا سامان لدوا کے تے ایتھو ٹر وسائیں 1 مہینے دی مہلت چاہی دیے سید تو زامن پہ جا 1 مہینہ ساڈے بھرا دے قاتل نو آکھی ساڈی گلی چنا گزرے نہیں آیا وہ بندہ جدا ہتھا پیو دا سینے تے اج نہیں آیا ساڈے بھرا دے قاتل نو آکھی ساڈی گلی چنا گزرے اوے ایک واری آنکھوں جا شامل منہ کر کے قسمت اکبر دیاں بھیڑا دی بھیڑ بھرا دا قاتل نہیں برداشت کر دی شام تائیں حسین نچدا گیا اکبر دی سام جان کے زمین تے رکھ کے آدائیو تیرے پیو دا یوسف اللہ جل یا امام زمانہ لٹیوں یا گھران دا وارث جلدی آوے جی لکوری اکاں 1 مہینہ سٹے بھرا دے قاتل نو آکی سٹی گلی چونا گزرے اسی ویک کے مر جسائیں بھرا دا قاتل ویک کے مر جسائیں سٹی گلی چونا گزرے قسمت اکبر دیا بھیڑا دی جنہ دے سامنے شام تائیں اکبر دا قاتل ہستا گیا تے بھیڑا سفر کر دیا گیا کربلا دا ٹپا کربلا دے ٹپے تے اکبر شب عاشور تائیں 96 گھنٹے دا تسا 96 گھنٹے دا تسا مقتل دا جملہ منفرد دا سا تسی زوارو اور زوار بیٹھے کربلا جتے شہزادہ لت ہے نا جتے لت ہے اوتے حسین پہلے رات نو کلیاں گیا مولا کرے میں کچھی نو سمجھا سکا شبیر موڑے تو نا ابا لائیے حسین ابا مٹی تے بچھائیے سردار صاحب مٹی تے بچھا کے نا شبیر زمین تو کنڈے چڑنے شروع کیتے کنڈے ودا چڑھ دے حبیب پچھو گیا ہے پچھو بن کے حبیب آکھیا ہے تبوت پاک تیارے برامت کرے بھلا ہوئے تھوڑا بھلا ہوئے بھائی بھلا ہوئے تھوڑا تو سمنی میں تھوڑا ممنونہ کنڈے چاک کے نا کنڈے چاک کے حسین چنین حبیب پچھو گیا ہے بے شبیر دشمنہ دے ویچ میدان اچ کلا لگا گیا ہے حسین نو ڈٹھے نا تے شبیر کنڈے ودا چڑھ دا حبیب پوچھے مولا کنڈے کیوں پہ چڑھ دے اسا جیندے نائیں اسا چڑھ دے آئیں حبیب نو ودے تو بچپن دا دوست نا تین دسنا اے او جائے جتھے کل میرے اکبر لاوڑ میں اکبر دے وجود دے میرے کنڈا برداشت نہیں کر سکتا اور چٹیاں داڑیاں لے بول کے جواب دیو جڑا کنڈا نہیں سہ سکتا وہ نیزہ کی میں سہ گیا جیا کا ہاتھ کوئی بندہ نہ بندے بھائی میں نو عمر کرو جو نہیں بات ہوئی میں نو عمر کر میں پڑھتا رہا تسی عمر کرنے رہو ماتم دی تیاری کرے مرشد تھوڑے پیرہ تے ہاتھ لائی کھلا اجازت دے وے 217 میں پڑھنا چاہنا مات حسین کنڈے چھوڑ کے آزان تو 1 گھنٹہ پہلے شبیر لگایا ہے تے آکے پیدا سونا چاہنا میرے نال تے آ تیرے نال ایک وکری گل کرنی بابا کیڑی گل کرنی ہے شبیر ہاتھ ناپ کے ڈریا کربلا دے زوار ہاتھ چاہو کربلا دے زوار جتنے کربلا دے زوار نے انہاں دی ہائے سننا چاہنا جتھے اکبر لت ہے ایتھے آکے حسین آکھیا اکبر تو ہی تھائی کھلوان میرا جان میں ویندا پیا خیمے جدوں میں خیمے پہنچ گیا نا میں تکبیر بلند کرساں میرے تکبیر بلند کرن دی دیر اسی تے تو ایک صد مارنا ہے آکھنا ہے بابا جلدی آ بابا جلدی آ بابا جلدی آ کچھی ادب سن دیئے تے ادب تے ہائے کرسو بابا جلدی آ حسین لگا گیا شبیر تکبیر بلند کی تھی تے اکبر کیا بابا جلدی آ حسین ان جائے جو پہاڑ تو بارش دا پانی لاندے اکبر آدھے بابا اے امتحان کیوں لے آئی بابا سمجھ نہیں آئی شبیر آدھے میں نے صرف اتنا دس کتنا ٹائم لگ گئے آدھے بابا ادھا منٹ بھی نہیں لگا پوتر دے کل لگ کے آدھے کل دیر ہو جاوے تے بڑھڑے پیو تے ناراض نہ ہوئی اوے اکبر راہ روکنا لے ڈھیر ہو سنا اکبر میرو تیرے آمن کوئی نہ دے سی اوے اکبر میں راہ کچھ دا ودا ہو سا اوے علی اکبر بڑھڑے پیو تے جی کھلوتے بیٹھے بادشاہ دی ازادار لکھوری اکا کل دیر ہو جاوے تے بڑھڑے پیو تے ناراض نہ ہومی چڑیا کربلا دامی نہ دے جیڑا کل پہ چڑھتا دے
دامی دا دے چڑیا اکبر ٹردا ہویا بابے کو لایا بابا نبیاں دیاں عمرہ کتنیاں میرا پتر 1000 سال انجام بابا 1000 سال تامی موت 18 سال شبیر پتر دا ہاتھ نب کے اٹھے تو اٹھ کے پیادہ ہے جنگ علی ولی اللہ دی میں چاہنا کوئی علی ابتدا کرے میں تینو ہتھا نل ٹورا اے جملہ کچھی دی قدیم ذاکری دے تے منوے دنال بچپن تو عشقے اس جملے دے نال پہلے ایک نصر دی سترانہ وقت تو وینانا جن دے نال منو بڑا عشقے اکبر نو خیمے دے اولے تے کھلار کے نا اکبر نو خیمے دے اولے تے کھلار کے سردار صاحب حسین بھین کو لائن تے جنو پتہ بے آلیہ نو کیڑا پیارا ہا بھین کو لا کے حسین کے آلیہ آج تو 18 سال پہلے میں تینے ایک قیمتی شے دیتی آئی اوے حال ہوئے میں قربان ہو جاوا آلیہ آج تو 18 سال پہلے میں تینو ایک قیمتی شے دیتی آئی آلیہ وہ شے من ولا دے اور اب جب میرے الویکسین میں آکھنے تے تبوت آمنے اس کو پہلے آمنا نہیں عبادت رج کے کرتے آمنے تے ستر ہون پہ شروع کرنا تمہید موقع کے بد شبیر جھولی بنائیے ہونو بین جن نل مینش کے حسین جھولی بنائیے بہت درد سردار صاحب اس بین دے ویتے منو ایدے نلیش کے کوئی اور پڑے آچا چمیزم انو سامنے پہ کے دستان جو بین سنیندہ کے بے شبیرہ کے آلیہ سمجھ کے نہیں بھین سمجھ کے نہیں تینو امڑی سمجھ کے پنن آیا اے پنکن پاک دی یادے حسین دے میری نہیں نبدی مخدوم نانے تو مینو اکبر پوتر ولا دے ہاتھ لیندے کل ہاتھ ہوتا سینے تے نہیں آیا بندہ امیر ہو سی میری نہیں نبدی مخدوم نانے تو مینو اکبر پوتر ولا دے شبیر رنے تے رو رو کیا دے تیرا وعدہ ہا دے دامیدہ آج پوری تھئی میادے آلیہ گل لگ کے آدھیے تے میں بازار کہندے نہ لوجنے جے اکبر تینچ دے ماں حسین چٹی داڑی تے ماتم کر کے آدھے مینو اکبر دے او دے بدلے میرے تین دینا پوتر سجا سجاد جانے بازار جانے سجاد جانے نروار جانے سجاد جانے پیشیاں جانے اللہ مان قربان ہو جاما حسین عقاب منگایا نانے علی سواری منگائی نانے دا لباس منگایا نانے دی نلین منگائی شبیر کپڑے نانے علی پوائے تلوار نانے دی دیتی ڈھال نانے دی دیتی حال ہوئے میں قربان ہو جاما بت بیبیاں دے وچ کھلو کے حسین پیا دے آتے نانے علی دستار بناوا شیعہ کیڑے جندی ہائے نہ نکلے حسین پاک کھولنی شروع کیتی ہے تے ماما کٹھیاں ہو گئیاں حسین پاک کھول کے ایک لڑ این کر کے بدھایا ہے جواناں نون ماتم دی دعوت پہ دینا شبیر پڑھیا ہے بسم اللہ الرحمن الرحیم یسبح للہ ما فی السماوات و ما حافظت المالک القدوس العزیز الحکیم ایک باری ہاں تے حج ماری آخری لڑ پیا ملنگا ماں پڑیا انہا للہ و انہا الیہ راجعون آج بھین ہویا جڑی مدینے رہ گیا آج نکڑی حال ہوئے حال ہوئے حال ہوئے حال ہوئے میں قربان ہو جاما حال ہوئے میں قربان ہو جاما شبیر باغ نپ کے حسین گھوڑے تے چڑھایا شبیر دا پوتر خیمے دا چکر ودا لیندے خیمے دا چکر ودا لیندے ایک روایت دا اشارہ کردہ اما فضا علی دی دھی فرمایا جتو میرے اکبر ٹرنے اوتے ایک پتھران دی ڈھیری لا تاکہ زمانے نو پتہ لگے جو میرا نقصان کتنا ہویا ہے پتھران دی ڈھیری لگ گئی اکبر گھوڑے تے سوار جملہ میرا نہیں بڑا بھیرائی مولا دی بارگاہ چلا گیا مرحوم غضنفر گوندل او آدھائی اکبر ٹرن لگ گئے مسومہ بھج پئی ہے پیگے دے وچو اصغر چاہے اصغر چاہ کے لگی آئیے تے اکبر دے گھوڑے دے کول آ کے ان ودھایا ہے تے ودھا کے پہ دیئے ان بھی ملی جا
اے بھی تے تیرا کچھ لگدا ہے ان بھی مل جا اے بھی تے تیرا بھرا ہے تھوڑے ماتم دی قسم ہے اکبر گھوڑے تو لگتا ہے تے اکبر این چایا ہے آجڑے بھی چھوڑے دی ملکہ دے ماتمی بیٹھی ہو ستر آکھاں تھوڑے منہ دے ماتم دی قسم ہے اسکر نو چاہ کے وکھرا آیا ہے تے رو رو کے آدھا ودے چند میں مجھنے میدان تے میں نو لگنی ہے سانگ تے منت پہ کرداں جے اسکر گھوڑیاں دے سوپا تو بچ جاویں تے میرا قاصد بنی اسکر دے کیا قاصد آدھے تو ماں دی اگلی نہ لگ کے ٹردہ ہو سے تے مدینے لگے جا سو جے او بھی جیندی ہوئے جن میں اٹھ کو لایا ہاں سر تے باتا ملی اکبر دا کر دے رہو یار او بھی جیندی ہوئے جن میں اٹھ کو لایا ہاں توڑ تائی ازادارہ دا سمندرے کرے اے باتا جیندی ہوئے جن میں اٹھ کو لایا ہاں او دے پیرہ تے ہاتھ لا کے اکی بھرا پیادا آئی میں سیرہ نو پایا اونا کی بھرا پیادا آئی میں مہندی نو لائی اونا کی بھرا پیادا آئی میری چڑی ہوئی جانتے لوٹی اللہ مان ہون بی بیاں گل سنی دیا کھاں انہوں کی بھرا پیادا آئی جانتے لوٹی پہ گئی دیو بھائی ہلکے دے ماتمی اجازت کنم پہلا بیٹھ ہاں بے بادشاہ دے ازادار کلوتے بیٹھے میں نے اجازت دے ہو پڑھا پہلا بیٹھ رومن علی ازادارہ سمل دے آؤ میں بیٹھ کرتا ہوں بی بیاں ایک دوجہ دے گل پیاں لگ دیاں حسین حالت نٹھی ہے ذوالفقار بھیرا شبیر ٹردہ ہویا اکبر دے گھوڑے دے سامنے آیا ہے شبیر آکے اکبر دے گھوڑے دے گو ہاتھ بدے حکل مار کے آدھے اکبر گھوڑا ٹور مدہ کو میری پردہ دار مار نہ جاوے تیری ہائے نکلیے اکبر پیو دی گل من کے گھوڑے دی واگ چاہیے اکبر دے گھوڑے پہلا قدم چاہیے بی بیاں ماتا تیری ہائے نکلیے اکبر دے گھوڑے دوجہ قدم چاہیے علی دیاں دیاں دیوال کھل گئے کیڑا زدارے جندہ ہاتھے تے سینے تے نہیں آیا سردار صاحب بھیرامان دے جوڑ سلامت کرنے جنہ دے جوان بھیرانے بین ہونا دے سے دے چار قدم اکبر دے گھوڑے چاہیے بڑھڑی فضا سر تو چادر لائیے گھوڑے دے بچو بھر پئیے حتل مار کے آدھیے زین کو نہ لو جھکا ہو میں لڑکنا تا چینیاں فضا لڑکنا تا چاہیے سجاد سوٹیاں دے بدا کر دائے رو رو کے آدھے داڑی چمار میں دلڑی میں جایا بازارہ دے آئیو ہاتھ وچ کڑیاں سمل دے آؤ سوڑ اللہ میں مدد کردا میں پڑھدا اکبر دی شہادت پڑھدا علی اکبر دی شہادت پڑھدا سونے دی شہادت دھڑک مار کے حسن تھوڑے جوان بھیرا دھڑک مار کے اکبر لتھا گل جو باہی پائیاں دو میں بھیرا گل لگے تے سجادہ دے جڑے زوکے کم آئین تو سیاب مل لے جڑا اوکا کم ہے او میرے ذمہ جڑایا ہے بحثیت طاقت حسین پیادا شیعہ گھردہ بندہ ماتم سچر تے ضرور کرے سنی آئے کرے میرا دیاں نیڑے آکے آدھے سوکے کم ملے نے اوکا میری قسمت چاہیے اکبر آدھے پرچی تو بڑا کیڑا اوکا کم ہے سجاد انگلی دران کی دیانا اکبر موت ہے ماتم کی تایا آدھے بی بی کون ہے جڑی 5 لاکھ دے ویچ بہ کے بڑی ٹر دیئے رو رو کے آدھے ایو آلیا ہے اور تیری ماں یجڑی او دے نال بیمار سجا دے اے پیچی ہے دربار دے جی آکھا یار رو اکبر نو شرم نہ کرو جی لکھوری اکھاں لکھوری اکھاں تیری لتی دا نکرا دے سنان دا صحیح میں بیک لیں جو بندے ہلکے دے ماتمی میں بیک لیں جو بندے چوکے ہلکے دے ماتمی
ہون 17 قلعہ بھٹیاں میں پڑھتا کلاس 2017 یا 16 دی گل ہو سی میں پڑھتا پیائی 8 محرم نو شہنشاہ دی پوتر دی شہادت مجلس جو ایک بزرگ اٹھیا ہون جوانہ گل گلے پیچھے بیٹھے سید ماتمی مکانی کھلوتے بیٹھے اٹھ کے اسا کیا غلام باز نہ پا پردہ محرم میں نہ پا پردہ ان مومنہ نو دس جدو تو میں بھیرا آخری ملاقات پہ کر دیا نا سید زادیاں دی کیڑی حالت آئی میں کیا بزرگو جدو مجلس مقدیے ذاکرہ دے ماتم حسین جیڑے ملے اکبر تے سجاد مل دے پیانا آلیا کیا ماتم جوان عربی بھی ہتھائر پتھر جا کے سیر تے اکبر دا ماتم کی گئے عربی بھی ہتھائر نہیں آیا ماتم عربی بھی ہتھائر پتھر جا کے سیر تے اکبر دا ماتم شبیر نادے علی پڑھ کے پترہ دیا بائی چھڑایا رو رو کے آدھے تو روانی اکبر اور ساڑی نے بیسی میرا سوڑا آلیا میں نو دیوی طاقت میں تیرے چند قتل آجے میں نو سنا لما اے لئے دی غیور روام نو وزاداران میں سنا لما شبیر دے لگا جا ساڑی نب ویسی جوان پتران دے پیو ہاتھ جاؤ جوان پتران دے پیو ہاتھ جاؤ ہون 70 تھوڑے حصے جیے جوان پتران دے پیوان دے حصے جیے اے تسی سمجھے اکبر دے نمن جاؤ 36 دن سائی بادشاہ دن علی اکبر دے سلطان المحققین سائی جعفر بادشاہ دن 36 دن علی اکبر دے ہاتھ بن کے دے نمن جا سیدہ دے لگا جا میں سچ سنا بتا آپ خیمے روک دیا ہے لیا قرآن رکھ میرے سجدے میں نے آچا دینا اکبر دا گھوڑا ٹوری ہے حسین نال ٹور پی ہے اکبر دا گھوڑا تیز ہویا ہے شبیر دے قدم تیز ہوئے نا اکبر دا گھوڑا بھجے ہے غازی دا پھرا بھاج پی ہے اکبر دا گھوڑا بھجدا ویندا آئی شبیر منہ دے بھار ٹپے تے جھڑے ہے اس ویلے غازی پگ لا کے حسین دے قدماں تے رکھیے رو رو کے آدھے کیوں ٹر دے پتر دی آئیو کانڈے ویدائے ساتھ مار کے پتا ربلا چاہ میرا فضل کو آچا نہیں آیا ماتم اور میرا فضل کو آچا اور میدان دے چاہیو سونا پتا رب چاچا ایک باری ہاتھ روکو ہاتھ پورا مجمع ہاتھ روکو 2014 علی پر چٹھا شب عاشور میں ایو بین پڑیا ایک ماتمی اٹھ کے ٹکر ماری تے اکبر نو پیارا ہو گیا غازیہ دے میرا فضل کوہا میدان دے ویچ ایو سونا پتا رب چاچا سیرے آلیاں نو ماتم دی دعوت آدھے فضل بھی تے میرا ہے اکبر بھی تے میرا ہے فضل کیوں کوہاں تے اکبر کیوں بچاواں غازی امامہ لایا ہے آدھے میری مجبوری ہے اے دی روت آئی سہرے آئیو پاون دی سر تے اکبر دا ماتم ہوئے دی روت آئی سہرے آئیو پاون دی اکبر نو پرنا چاہ کوئی کاسش بھیج کے او غازیہ دے اجے بھی وقت ہاتھ مولا اے دے ٹرن دا واسطہ ہی ہون لگا باروالی اکبر دے ٹرن دا واسطہ ہی ہون لگا بس کرا جی لکھ وری آکھاں 1000 دفعہ کا جتنی وری آکھو بھیرا مدے جوڑ سلامت رہے لکھ وری آکھاں رو رو کے آدھے یہ دی روت آئی سہرے نہ کرو شرم ہوئے دی روت آئی سہرے آئیو پاون دی اکبر نو پرنا چاہ ہو کوئی جی بابا جی میرا سرزار جی ماتمی لکھ وری سائی کڑ لو تے میں نو دسو بول کے میں پڑھا لہنا آج چیسو تے پڑھ دینا جوان
اجازت دیو مرشد تھوڑے قدمہ تے ہاتھے دیو اجازت کھلوتے بیٹھے پیچھے ازادار او گلیاں کھلوتے میرے بزرگوں اجازت دیو میں اکبر دا لانا پڑا لانا کیسر پڑا لانا جتنا کر سکتے ہیں بندے ماتم کر سن اکبر سونی جنگ ودا کرے گا پردہ میں نہیں پاؤ تے ہاتھ تم ہی نہ روکی سونی جنگ ودا کردہ ہے گرام دا سامنے آیا ہے آدھے ہاتھ نو جنگ یادے تیری ماں دے خیمے نو آگ لگ گئی ہے اکبر موڑ کے نٹا ہے حرام دا دے پرچھی ماری ہے پرچھی دا لگنا اکبر تو زیر چھوڑ گئی ہے کہ نو سمجھ آئی تے میں دس دینا توفان دے بیچے پیو دی حالت پڑھا چا پیو دی حالت میں تا روک کے پڑھدا چلا نہیں تے پہلے دین تے مجلس مک دی آئی میں تا روک کے پڑھدا پیا جیڑا صاحب آئی حسین پہلے خیمے دے تمبواں دے رسیاں دے نال اڑ کے چھڑیا تے بات شبیر اٹھیا ہے جے تساں ماتم کرنا ہے تے تھوڑے تو پوچھنا کیویں ٹریا ہے دسو کچھی کیویں ٹریا ہے حسین ارکان دے بھار ٹردا ودایا رو کے آدھے کہیں ڈٹھا ہووے اور میرے اکبر نو مسجد یکسا تو لہدا اے نائی لہنا میں پورے اشرے اے وین کدائی نہیں پڑھیا جڑا وین ہون پڑھوا نا پورے اشرے میں کدائی نہیں پڑھیا میں پڑھ دینا اچھا لکھ وری آکاں نوکر جوان ارکان دے بھار ودا ٹردا ہے اکبر دے کاکلاں نو آدھے کہیں ڈٹھا ہووے سارے ماتم کرو او میرے اکبر نو مسجد یکسا تو لاندا اے جنائی لانا چٹی داڑی ہے تیری بزرگ حکم دیتا ہی تے میں اگلا وین جڑا چھوڑوائی کر دینا اکبر دی ماں حسین دی حالت رٹھی ہے لگا جو شبیر مرنا وندے اکبر دی ماں خیمے جو دوڑی ہے میری سین قرآن چایا ہے سیر تے رکھیا ہے تے رو کے آدھیے بھاویں اوکھا لتھا ہے اور کچھ بول اکبر اور پیور رو لگی ای وچ یا حسین اور بھاویں اوکھا لوا 3 منٹ پڑھتا آواز کھول دے بھائی آواز کھول دے میں آکھے بین میں کدائی نہیں پڑھیا آتے نقصان دساں تو سب ماتم نہ کیتا میں ورمان لگ سی تو میں کنوان کے سڑاوا ایک پرچینا لحسین کیتے 5 قتل رسول دی دینے اور 2 ماما مر گیا آئیو مرن تو پہلے او مکی پیو مظلوم دی دینے جنہ ودیا سر سے ماتم کر لے روتے تا ودیا ایک پیرے کاج آئیو وطن تے مر گئی او لگی دی ذرا اے حسین دی کربلا ہے اے شبیر دی کربلا ہے بین اگلے 2 اوکھے بھائی جان بیٹھے رہو میرے انتظار کرو نیاز حسین 1.5 منٹ میں نے پڑھن دیو اگا نہ سننا ہے تنہ میں پڑھنا ہے 1.5 منٹ پڑھن دیو رومن لے عزاداراں بین ہوئے جیڑا کربلا میں اس جاتے پڑھے جتے شبیر دا چن لتھا ہے ہون تے میں آدھا رہا بندے ہاتھ روکو سائی کڑ لو ہون نہیں پیادہ میں تے عام ماتمیاں
تم ہی ماتمیے کنجوسی نہیں کردا وین کر دینا اکبر لتھا ہاں بھائی جوانہ نال گلے جوانہ نال ماتمیہ نال جوانہ نال اکبر لتھا حسین تلوار دی نوک نال نقاب پاڑے جندے کل ہاتھ آتے اس ماتم نہیں کیتا توڑتا ہے پورا پنڈال میرا بہن سمجھو تے وقت سارے کرے ہیں ماتم حسین تلوار دی نوک نال پڑا دیو اجازت پڑا بہن دیو بانیاں نے اشرام میں اجازت دیو میں رکیا ہے نا اس نقاب پاڑے حرام دادا پریشان ہویا ہے مصر زادہ دائے ہوئے ہاستو تے سیدہ دا بخت لٹ لیا ہے کتا دائے میں بھول گیا ہاں ہوئے جنازہ چامن لے بندے تیاری کر لو جنازہ چامن لے بندے تیاری کر لو متے لئیے دی عوام آکھے اتنے سردار سا بندے کٹھے ہوئے بیٹھے آئے جب پتہ کوئی نہیں دورو دورو وزادار آئے گا میری ذاکری دی پہچان سکرے میں کر دینا حضرات ایک ضروری اعلان سنو شبیر دا 18 سالہ دا مسئلہ دا پوتر علی اکبر مار گیا اسے اکبر دا جنازہ بالکل تیار ہے جنہ جنازے نے شرکت کرنی ہوئے اکبر دیا ماما انتظار اتنے جنہ جنازے نے شرکت کرنی ہوئے اکبر دیا بھیڑا انتظار اتنے حسین بڑھڑے اکبر جوانے کلے حسین تو پوتر دی لاش نہیں جمی دی کوئی ہے جڑا حسین نال اکبر جواوے اور لئیے دے واسیاں شبیر دا اکبر مر گیا اسے اکبر دا جنازہ تیار ہے جنہ جنازے شرکت کرنی ہوئے بات کرا اعلان حضرات ایک ضروری اعلان سنو حسین دا 18 سالہ دا پوتر محمد دیا شکلالا علی اکبر پوچھ دیا اسے اکبر دا جنازہ تیار ہے جنہ جنازے شرکت کرنی ہوئے اکبر دیا ماما نہیں سنا حضرات ایک ضروری اعلان سنو حسین دا داڑی لاندا علی اکبر ماریا گیا اسے اکبر دا جنازہ تیار ہے جنہ جنازے شرکت کرنی ہوئے